منڈی بہاؤالدین اتے گل کرنی ای نہیں سی، لیکن جیہڑی رات گزری اے، منڈی بہاؤالدین توں کجھ دوستاں نے مینوں واٹس ایپ دے اتے کجھ ویڈیوز، کجھ فوٹواں، سکرین شاٹ بھیجے نیں۔ ویکھ کے بڑا دکھ ہویا، بڑا افسوس ہویا، کیونکہ کل منڈی دے وچ کجھ قتل ہوئے نیں۔ یقیناً بہت وڈا سانحہ ہویا اے، اک حادثہ ہویا اے۔ اپنی گل شروع کرن توں پہلاں میں دعا کرنا، جیہڑے مقتولین نیں، مرحومین نیں، جیہڑے فوت شدگان نیں، اللہ اوہناں نوں جنت الفردوس دے وچ اعلیٰ مقام عطا فرماوے اور غریق رحمت کرے، اوہناں نوں کروٹ کروٹ اپنیاں رحمتاں دے وچ رکھے، اور جنہاں نے ایہہ کم کیتا اے، اللہ اوہناں نوں ہدایت عطا فرماوے۔ تساں آکھنا اے کہ توں اویس اس موضوع دے اتے کیوں گفتگو کر رہیا ایں؟ میری مجبوری بنی۔ مینوں جیہڑیاں ویڈیو آئیاں نیں واٹس ایپ دے اتے، اوس بندے دیاں ویڈیو آئیاں نیں جیہڑا کملا بڑے افسوس دے نال، بڑے درد دے نال، بڑی محبت دے نال اپنے منڈی آلیاں نوں سمجھا رہیا اے کہ تسی چھیتی چھیتی جذباتی ہو جاندے او، تہاڈے وچ عدم برداشت بڑی ہو گئی اے۔ ایہہ اوہی بندہ اے جیہنے 6 مہینے پہلاں میری ایسے گل نوں اینا ڈنگیاں کیتا، اینا وگاڑیا، اینا الٹ پلٹ کیتا کہ ایہنے گل نوں انج ہوا دے کے انتشار پھیلایا اور ایہنے سوشل میڈیا دے اتے میرے خلاف مہم چلائی اور میرے خلاف کی کی نہیں ہویا، اوہ تساں وی ویکھیا۔ میں وی ایہی گل کیتی سی کہ بھائی، جتھے قتل و غارت ہووے، جتھے اک بندے نوں نکی جیہی گل دے اتے مار دتا جاوے، یقیناً اوتھے جہالت ہوندی اے۔ کیوں کہ حضور فرماندے نیں کہ اک انسان دا قتل ساری پوری انسانیت دا قتل اے۔ سو جیہڑا بندہ کسے نوں مار دیندا جانوں، یقیناً اوہ لاعلم اے، اوہ جاہل اے، کیونکہ اوہنوں شعور ای نہیں کہ انسان دی وقعت، ویلیو کی اے۔ نکی جیہی گل توں لڑائی، جھگڑا، فساد پھیلانا، یقیناً ایہہ جاہلاں دا کم اے۔ اور میری اوہ جیہڑی ویڈیو سی، اللہ دی قسم کھا کے آہنا، نہ مینوں ویو نال کوئی تعلق سی، نہ مینوں اس ویڈیو دے وچ کوئی بلے بلے دی کوئی ضرورت سی۔ صرف بڑی محبت دے نال اور مثبت سوچ نال، قسم کھا کے آہنا، دلوں گل کیتی سی، صرف سمجھان واسطے کہ منڈی بہاؤالدین دے وچ جہالت بڑی اے۔ سارے ضلعے نوں ٹارگٹ نہیں سی کیتا، لیکن اس بندے نے اس گل نوں اینا ڈنگیا کیتا۔ ایہنے آکھیا، ویکھو، سیالکوٹوں آ کے بندہ ساڈے ضلعے نوں ٹارگٹ کر کے آہندا پیا، منڈی سارا جاہل آہندا اے، منڈی والے ہے ای جاہل نیں۔ نہیں، ایہہ گل ہوئی نہیں سی۔ میرے کول اج وی اوہ والیاں ویڈیو پرائیویٹ نیں، اونلی می دے وچ نیں، ڈیلیٹ نہیں کیتیاں۔ فیس بک دے اتوں، یوٹیوب دے اتوں اوہ ویڈیوز میرے کول نیں۔ کوئی ویکھنا چاہوے تے میں اوہناں نوں دکھا سکنا کہ بھائی، بڑیاں مثبت ویڈیو سن۔ فیر ایہنے ری ایکٹ اگوں ایہہ کیتا کہ سانوں کوئی گل کر کے ٹر جاوے، اسی تے شامیں جا کے بوہا کھڑکا لینے۔ اوہدے فیر بدلے دے وچ میں وی اک ایسی گل کیتی جیہڑی مینوں فیر نہیں سی کرنی چاہیدی۔ خیر، جیہڑا وقت گزر گیا، اج وی ہن دیر آیو درست آیو۔ میرا اج دی ایہہ ویڈیو بنان دا مقصد ایہہ وے، جو ہویا، جنہے وی کیتا، جیہڑے وی قتل ہوئے یا جنہے وی لڑائی دی شروعات کیتی، جنہے اگوں اس لڑائی نوں مطلب کہ ودھایا وغیرہ وغیرہ، ساریاں گلاں اک پاسے۔ میری اج دی ویڈیو بنان دا مقصد صرف اور صرف ایہہ وے کہ جیہڑے سوشل میڈیا دے، یعنی کہ ورکر نیں، جیہڑے ایکٹیو لوک نیں، جیہڑے سوشل میڈیا تے ورک کردے نیں پئے، اوہناں دا حق بندا اے کہ اپنی پبلک نوں، اپنی یوتھ نوں، اپنی عوام نوں مثبت چیزاں وکھان، اوہناں نوں، یعنی اچھیاں چیزاں وکھان۔ کوشش ایہہ کرن کہ امن، امان، بھائی چارہ، محبت اور اک دوجے دے نیڑے نیڑے کرن والیاں ویڈیو بنان، نہ کہ میں بلے بلے، اچھا، مینوں ہتھ لا کے ٹر جے، تینوں پتہ ای نہیں توں ہتھ کیہنوں لا بیٹھا، میں تیرے وچوں لنگھ جاں گا، میں تیرے اتوں لنگھ جاں گا، میں تیرے تھلوں لنگھ جاں گا، میں تیرے ادھروں لنگھ جاں گا، تیرے اودھروں لنگھ جاں گا۔ ایہہ کس طرح دی سوچ تسی رکھدے او؟ اچھا انسان ہووے، ٹھیک اور بہترین انسان ہووے جیہڑا لوکاں نوں آپس دے وچ نیڑے نیڑے کردا اے۔ اوہ نہیں اچھا انسان جیہڑا لوکاں نوں آپس دے وچ دور دور کردا کہ اچھا، میرے کول تے فلانا اوزار اے، میں تیرے تے ای چیک کراں گا، میں فلان کراں گا، میں ڈھینگ کراں گا۔ کئی بندے قبریں جا پئے، کئی خاندان جیلاں دے وچ رلدے نیں پئے تہاڈیاں ایہناں گلاں دے اتوں۔ اللہ دی قسم اے، ہر شے کول ہون دے باوجود، سارے سورسز کول ہون دے باوجود، میں اپنے وچ، یعنی اوہ عاجزی، اوہ حلیمی رکھنا، شاید میری فطرت چ شامل اے، میری تربیت چ شامل اے، میرے خون چ شامل اے کہ یعنی کہ عاجزی دے وچ رہنا، ہر شے ہون دے باوجود اپنے آپ نوں مدھم رکھنا، اپنے آپ نوں، یعنی کہ سادہ رکھنا کہ میں نا یار، کی لبھنا ایہناں چیزاں دے وچوں، کیوں کہ میں اوہ بندہ واں، میں ہائی کورٹ تک، خدا دی قسم اے، اگر کوئی بندہ ویکھنا چاہے، میرے کول ساریاں اوہ مثلاں دیاں، ساریاں FIRاں دیاں، کیس دیاں میرے کول اوہ فوٹو کاپیاں موجود نیں۔ کوئی ویکھنا چاہے تے میں اوہنوں ثبوت نال وکھا سکنا کہ میں اک وقت دے وچ پنجاں تھانیاں دے وچ، کئیاں تھانیاں دے وچ اساں پرچے کرائے سن، میرے خیال چ تناں چ اساں کرائے سن، دو دے وچ ساڈے تے سن۔ ایہہ سن 2012، 13، 14 اور 15 دی بات۔ ہائی کورٹ تک، سپریم کورٹ تک، سیالکوٹ دے پنجاں تھانیاں دے وچ بیک وقت، فیر اکو دن دے وچ کئیاں تھاواں تے پریا، پنچایت وغیرہ وغیرہ، سارا کجھ فیس کر کے اینڈ تے آ کے میں اس نتیجے دے اتے پہنچیا۔ اج تاں درس دینا پیا، سارا کجھ ویکھ واکھ کے، سارے کم کر کر کے، تاں آہنا کہ یار، ایہناں کماں دے وچ کجھ نہیں۔ اور ایہی اوہ بندہ جیہڑا بھاشن دیندا پیا کہ تہاڈے چ عدم برداشت بڑی ہو گئی اے، تہاڈے چ ایہہ ہو گیا، اوہ ہو گیا۔ اچھا کرنا، مینوں خوشی ہوئی اے کہ واقعی اک مثبت بات کیتی اے، اپریشیٹ کرنا پیا۔ اللہ پاک دی ذات اس طرح دی حقیقی سوچ رکھن دی اور عمل دی توفیق دیوے۔ لیکن ایہی اوہ بندہ جیہنے مینوں کہہ دتا کہ توں جتھے مرضی آ جا تے پڑ لا لے، پتہ لگ جاندا اے ٹلے دا کہ کیہڑا کنے جوگا۔ اوہ میں آکھیا، پڑھیا لکھیا جاہلا، بے وقوفا، میں درس دینا پیا امن دا، بھائی چارے دا، محبت دا، اک دوجے نوں نیڑے نیڑے کرن دا۔ توں مینوں ہی للکار رہیا، توں مینوں ہی ونگار رہیا۔ اور اگر میں تیری گل دے اتے ایکشن لے کے چھچھورا پن کراں اور میں ہی یعنی کہ آکھاں کہ آ بھئی پتہ لگ جاندا اے، فیر میرے امن دے، محبت دے، پیار دے بھاشن دین دا کی فائدہ؟ میں تے اس واسطے کہہ رہیا کہ جیہڑیاں میں گلاں کرنا، میں ایہناں اتے عمل وی کراں۔ اور اس توں بعد میری ایہہ جیہڑی گل، آخری بات، منڈی بہاؤالدین دے وچ جیہڑا لڑائیاں، جھگڑے، قتل و غارت، فساد والی جیہڑی میں گل کیتی کہ اوتھے ہوندے نیں جتھے جہالت ہوندی اے، میری اس گل دے اتوں کئیاں سوشل میڈیا دے ورکراں نے مینوں گالاں کڈھیاں۔ میں اپنی کسے ویڈیو دے وچ سوا بدمعاشاں والی مثال توں میں کوئی ایسی گفتگو، کوئی ایسی گال نہیں سی کڈھی، لیکن میرے اتے کیہڑا کیہڑا الزام، بہتان، مینوں کی کی نہیں آکھیا گیا، سیالکوٹ ککڑ، فلان ڈھمکان۔ مینوں سیالکوٹ دے کئیاں دوستاں نے آکھیا کہ جیویں ساڈے خلاف اوہناں نے مطلب ویڈیو بنانیاں شروع کیتیاں نیں، اگر تسی آکھو تے اسی وی اگوں فیڈ بیک، ری ایکشن دئیے۔ میں آکھیا، بھائی، جیویں اوہ کر رہے نیں، جے اسی وی اگوں اوہناں نوں اونج کراں گے تے ساڈے اوہناں دے وچ فرق کی رہوے گا؟ ایہی تے فرق اے، ایہی تے بات اسی کہہ رہے ہاں کہ ایہناں چیزاں چ کوئی فائدہ نہیں، لیکن اگر اسی وی اونج دا ہی اگوں جواب دئیے تے فیر فرق نہیں رہندا، ساڈا اوہناں دا فرق بڑا اے۔ لہٰذا جنے وی میرے دوست نیں، چاہے کسے ضلعے دے وچ، کسے صوبے دے وچ، کسے تحصیل دے وچ، کسے خطے، کسے ایریے دے وچ وی بہہ کے سانوں سن رہے نیں، میں سب نوں ایہہ کہواں گا، بھائی، زندگی مختصر اے، کوئی پتہ نہیں کیہڑے ویلے ایہناں دماں، ایہناں ساہواں نے مسافر ہو جانا اے۔ آپس وچ محبتاں ونڈو، آپس چ پیار ونڈو اور حقیقی لفظاں دے وچ اک دوجے دے نال احساس کرو۔ اللہ پاک دی ذات ساڈے ملک دے وچ، ساڈے وطن دے وچ، ساڈے خطے دے وچ امن رکھے اور ساڈے اس چمن نوں، ساڈے اس گلشن نوں ہمیشہ آباد رکھے۔ پاکستان زندہ باد، پائندہ باد۔